جڑے آندے سی مرانگے نال تیرے آج اونامی بازیاں ہاریاں نے ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردہ آج زانتے مسکینہ تائیں اور دے دے تخت سہانا پریشان نہیں ہونا عدل کرے تے تھڑ تھڑ کمبل تے اچیاں شانہ والے فضل کرے تے بخشے جاواں ایسے چہریاں والے نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونیے شام پئی تے ڈیگر ویلا تے پنچھی کرانو آئے او نہیں آئے یار محمد تے موت جنانوں لے جائے لے او یار حوالے رب دے تے ملنی چار دنام دے۔ اب میں بلا تخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں محبوب عوام خطیب ہر دل عزیز واعظ خوش الحال حضرت مولانا قاری انعام الرحمن محمدی صاحب آف گجرانوالہ کہ وہ اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون قال النبي صلى الله عليه وسلم إنما الصبر عند الصدمة الأولى۔ کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہووے جتھے لوگ منافق نہ ہون جتھے مخلص کوئی غم خار ہووے تے جتھے حسد تو خالی لوگ ہون تے جتھے پیار دے بدلے پیار ہووے او چھڑ محمدی اونا وطنانو جتھے بندہ بندہ بیکار ہووے کر گور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک دے اندر فرق ضرور ہے انج فرق ساری دنیا وچ کوئی جابر تے کوئی مجبور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں نو تے کوئی کھا کھا کے مغرور ایک گل یاد رکھنا مسجد ریاض الجنہ اندر آن والے ہر ایک نے مرنا ضرور
حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اقتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہو علیم بذات الصدور۔ او ذات جنہیں توانو تے منو انسان بنایا ہے۔ انسان بنان تو بعد اللہ پاک نے مسلمان بنایا ہے۔ مسلمان بنان تو بعد نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اللہ پاک نے امت دے بچوں پیدا فرمایا ہے۔ جڑا نبی بھی آلہ ہے اور او دی امت نو بھی اللہ پاک نے آلہ تے افضل بنا دیتا ہے۔ حضرات، قرآن پاک اندر اللہ پاک نے ایک عنوان ایسا بیان فرمایا سا اپنے بندے نو انسان حضرت جد الانبیاء آدم علیہ السلام نو اللہ پیدا کرن لگے نے۔ سارے فرشتے جنات سارے سامنے آکے کہن لگے وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ۔ فرمایا اللہ انسان نہ بنانا، اے دنیا تے فساد کرے گا، دنگا کرے گا اور لوگاں دا خون بہائے گا۔ اگر تسا انسان اس وجہ تو بنانا ہے کہ میریاں حمدہ ثناواں بیان کیتیاں جان دے اسی بہت زیادہ کرنے آ۔ فرمایا قال انی عالم ما لا تعلمون، اے میرے فرشتیوں جو میں رب جاننا و تسی جان سکدے نہیں۔ اللہ پاک نے پھر انسان نو خوبصورت بنایا۔ اے تسی چہرے ویندے پہ ماشاءاللہ پیارے چہرے خوبصورت چہرے لباس قد کاٹ اللہ پاک دی رحمت، اور اللہ پاک نے انسان نو بنایا۔ اور میں بہت کتب دے اندر پڑھے ہے، ایک بہت بڑے عالم دین نے لکھے ہے اللہ پاک نے 13,000 مخلوق پیدا فرمائی ہے، اور ایک کتاب دے اندر 70,000 اللہ نے دنیا تے مخلوقہ پیدا کیتیاں نے۔ کسے نو بنان لگیاں اللہ نے قسمہ نہیں اٹھائیاں، انسان واحد جنہوں بنان لگے اللہ پاک فرماندے نے والتین والزیتون وطور سینین وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ فرمایا منو قسم ہے میں انسان نو خوبصورت بنایا ہے۔ اللہ پاک نے انسان بنان تو بعد دو چیزاں انسان دے نال جوڑ دیتیاں نے، اٹیچ کر دیتیاں نے۔ او چیزاں کیڑیاں نے؟ ایک دا نام غم ہے، ایک دا نام خوشی ہے، ایک دا نام تندرستی ہے، ایک دا نام بیماری ہے، ایک دا نام غریبی ہے، ایک دا نام امیری ہے۔ فرمایا سا دو چیزاں خوشی تے غم نو جوڑے ہے اس وجہ تو کہ میرا بندہ خوشی دے ویلے کنوں سجدہ کردہ تے غم دے ویلے کدے سامنے جا کے چولی پھیلاندہ ہے۔ اے دو چیزاں اللہ نے انسان دے نال جوڑیاں نے۔ جڑا انسان ہوئے گا نا انسان حیوان نہیں، جڑا انسان ہوئے گا درندہ نہیں، جڑا انسان ہوئے گا وہ مر جائے گا، غیر اللہ نو سجدہ کرے گا نہیں کرے گا۔ وہ چھوٹی جی سری والے پرندے نو پتہ ہے کہ مالک الملک اللہ لا الہ الا هو الحی القیوم، ذات صرف رب دیئے۔ حضرات نبی علیہ السلام نے فرمایا اللہ انسان بنا کے اللہ فخر محسوس کر رہے نے میں اپنا بندہ بنایا ہے۔ اے انسان اللہ نے اس وجہ تو بنائے سب دی مخالفت دے اندر۔ پھر اللہ پاک نے انہ چیزاں دا ذکر قرآن دے دوجے پارے دے اندر کیتا ہے۔ اور ریاض الجنہ مسجد اندر آن والے ہو تو اڈے اندر ایک بندہ بھی ایسا نہیں موجود جڑا کہے حضرت جی میں اپنی ساری زندگی 30 سال 40 سال 60 سال میرے بزرگاں دی عمر ہو گئی ہے، کوئی یہ نہیں کہہ سکتا
کہ میں اپنی پوری زندگی اندر خوشیاں ویکھیاں نے کدی غم نہیں آیا تے کوئی ایسا بندہ نہیں جڑا کبھی غم میں غم آئے نے اسا خوشیاں نہیں ویکھیاں اور خوشی تے غمی اللہ نے بندے دی زندگی دا حصہ بنائیے فرمایا جڑا بندہ غم زدہ ہو کے پریشانیاں دے اندر اے کلمہ پڑھ لیندہ اے وظیفہ پڑھ دے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اللہ میرے کل مکان نہیں میں تیرے تے راضی ہاں اللہ دکان نہیں میں تیرے تے راضی ہاں اللہ اولاد نہیں میں تیرے تے راضی ہاں اللہ سون واسطے جگہ نہیں بادشاہ میں پھر بھی راضی ہاں اللہ ایک ٹائم کھانا نہیں ملدا اللہ میں تیرے تے راضی ہاں اللہ میرے کل گنڈیاں مکان بنگلے کوٹھیاں پیرا تھلے پان جوگی جتی نہیں اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں جڑا بندہ یہ پڑھ لیندہ ہے نبی علیہ السلام نے فرمایا او دا رزق اگر زمین دیاں ستاں تیوان دے اندر بھی ہوئے میرا بادشاہ عطا فرما دیندہ ہے تے جڑا خوشی دے اندر پڑھ دے الحمدللہ میرا کوئی کمال نہیں دے اے تے میرے بادشاہ دیاں رحمتاں نے اللہ دی قسم اسیہ لگے پھرنے ہاں جتنے ساڑھے گناہ نے کاش اللہ پاک نے یہ رحمت کی تھی انسانہ تے اگر ساڑھے گناہ ساڑھے چہرے ہم تے لکھے جاون تے کوئی کسے نو اپنا چہرہ نہ دکھاوے یہ رب دیاں رحمتاں جس بادشاہ نے سانو مسلمان بنا کے اللہ پاک نے اپنے گھر اندر دی توفیق عطا فرمائیے اللہ میرے بزرگان دا میرے ساتھیاں دا بیٹھنا قبول فرمائے قرآن پاک سننا دوسرا پار ہے سورت دا نام سورت البقرہ تے اللہ نے بڑی محبت دے نال اینا دو چیزاں دا ذکر فرمایا اللہ کے دعا ہے اللہ سانو صحیح بیان کرم دی توفیق عطا فرمائے سننا درا عزیزان من آمیر یا مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا اے مسلمانوں اے رب دا قرآن بھی سچائے اللہ رحمان بھی سچائے اور جس پیغمبر دے سینے تے آیا اور رحمت للعالمین بھی سچے نے میرے ابیرہ میرے پیغمبر دا میں تو انہوں نے کہنا سبحان اللہ کہو لیکن میں بس اینا کہنا جتھے میرے کملی والے نبی دا نام آ جاوے زبان چوپ نہیں رہنی چاہی دی فیصلہ بات دے مسلمانوں ہر بندہ ہی غمہ دے اندر ہر بندہ پریشانیاں دے اندر حضرات غمہ دا سب نالو بہتر حال پریشانیاں دا حل ایوے کہ مصطفیٰ دی ذات درود پڑھیا جاوے جڑا درود پڑھ لیندہ رے اللہ پریشانیاں نو غماں نو آسانیاں دے اندر بدل دیندہ رے پرو درود حضور اتے تے اللہ سائیں خود فرما دیتا میں بھی پڑھا فرشتے بھی پڑھ دے اللہ قرآن دے وچ سنا دیتا انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا اسے وجہ تو رب نے نماز اندر پا دیتا ان ذرا مسجد دا حال گون جاوے حضرت خالد محمدی صاحبی ایسے خوبصورت چھوٹی جی مسجد دے اندر توشی نہیں بیٹھے آسمانہ دے فرشتے بھی آئے نے ذرا محبت نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا ہن جڑا مومن ہوئے گا وہ قرآن سن کے لہلہا جائے گا ترجمہ سنیا تے بڑی محبت نال فرمایا والا نبلو ونکم بشیء من الخوف اللہ فرمان دینے میں اپنے بندے نو ضرور ازماواں گا زندگی دے اندر
اندر آج بندے کہندے نے حضرت جی بڑیاں بڑیاں پریشانیاں آئیاں بڑے بڑے حالات تنگ آئے نے تنگ دستیاں حضرات میں تے ویکھیا جے کئی بندے ہوٹلاں دے اوپر کھانا ضائع کر کے آ جاندے نے تے ایڈے ایڈے یتیم بچیاں نو محروریاں تو کھانا چک چک کے کھاندیاں ویکھیا جے اے تے میرے رب دیاں تقسیماں نے اے تے میرے رب دے فیصلے نے اور روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی کنڈ والا کے نس جاندے نے رشتے دار قریبی دعا کریا کر اللہ نے جڑیاں نعمتاں دتیاں نے انہاں تے زوال نہ آوے بڑے بڑے چہرے پھیر جاندے دے آج زندگی اندر پیسہ جیب دے اندر ہر بندہ کہے گا تیرے نال میں جیواں گا تیرے نال ہی مراں گا پیسے مک گئے اللہ دی طرفوں ازمائش آئی نہیں سارے اپنا چہرہ پھیر لیندے رے سارے اپنے رنگ دکھا دیندے رے جڑے آندے سی مرانگے نال تیرے آج اونامی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سی دن راتی دید نو پنچھی اڑ گے مار اڈاریاں نے میرے ابیرہ میں بکھیا جی اپنی اکھاں نال میرا رحمان چاہے بادشاہاں فقیر بنا دیندا رے میرا اللہ چاہے فقیراں بادشاہیاں عطا کر دیندا رے رب نے غریب رکھیا پریشان نہ ہویا کر اے میرا رحمان جدوں چاہے وقت بدل دیوے جدوں چاہے حالات بدل دیوے جدوں چاہے پریشانیاں ختم کر دیوے اللہ زی پریشان بادشاہ ایتھے جن پریشان بیٹھے نے اللہ میرے نوجوان مسلمان دیاں پریشانیاں دور کر دے ایتھے رب دے فیصلے ہویا کر دے نے ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردہ ایک او کلا باج شریکوں ہے او سلطان امردہ بادشاہانوں تختوں سٹھے تے پل وچ کرے بیرانا آج زانتے مسکینہ تائیں دے دیوے تخت سہانا پریشان نہیں ہونا میرا رحمان ایک دن وقت ضرور بدلے گا اے غریبہ پریشان نہ ہو میں آج لچاری تے بیماری دے اندر میرا بادشاہ شفا مامی دیوے گا ایتیاں پارا سنیاں دے فرمایا انما العسری یسرن انما العسری یسرا فرمایا تنگ دستیاں آئیاں دے ایک دن آئے گا میں تواڈیاں پریشانیاں دور کر دے مانگا ایک دن آئے گا میں تواڈے غم ختم کر دے مانگا تے میرا رحمان کدے بھی کسے تے اینا بوجھ نہیں جے پاندا جنہ بندہ برداشت نہ کر سکے او تے ہزاراں ماواں نالوں زیادہ اپنے بندے نو پیار کردا رے رات دا ویلا ہوندا وے نا آسمان نے دنیا تے آ کے اللہ آوازاں دیندے نے میرے بندیا بڑے گناہ کر لینے اٹھ میرے سامنے آ جا میرے بندیا دکھاں اندر زندگی گزار لیا آؤن ویلے میرے کولو مانگنا اے ماں اینا پیار بچے نال نہیں کر دی جنا پیار آسمان دا رب اپنے بندے نال کر داوے ایم پی اے دے سامنے جا کے رونا میں ایم این اے نو اپنے غم سنانا میں ایس ایچ او دے سامنے کدی کسے بڑھیاں دے سامنے رونا رب دا واسطہ کدی میرے بادشاہ دے سامنے بھی رویا کر جنہیں ماں دے پیٹ اندر تیرے کھانے دا انتظام کیتا جنہیں ماں دے پیٹ اندر تیریاں روزیاں دا انتظام کیتا وے جنہیں تینوں چلن واسطے پیر عطا فرمائے نے جنہیں چلن واسطے ہاتھ کھان
واسطے عطا فرمائے نے جنہیں تینوں سونا بنایا اس بادشاہ دے در تے کیوں نہیں آتا میرا رحمان کہندا وے پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آوازاں اے کوئی عزت منگن والا اے کوئی رزق منگن والا اے میرا کھلا جے دروازہ تیرے آن اندر تیرے میرے بادشاہ دے عطا کرن اندر دیر نہیں جے ہو سکتی حضرات گل لمبی ہو گئی سنے عبد دارا اللہ فرماندے نے من الخوف والجوع ونقص من الاموال فرمایا میں کدی رزق دے کے آزمانا وا کدی میں اپنے بندے نو بھوکیاں رکھ کے آزمانا وا تے جیڑا میرا بندہ ہوندا وے او میرے رضا تے راضی رہندا وے مینوں یاد آیا بڑی محبت نال سنیا دے اے کفل نام دا بندہ اپنے دربار دے اندر سیٹ تے بیٹھا ہویا وے میری عادت نہیں جے میں گفتگو او کرنا وا جڑی میں دل تے تواڈے لکھ سکاں میں اپنی تقریر نو چار چان نہیں جے لانا چاہندا میرے نوجوانوں میرے بھل ویکھے عبد دارا انج کفل اپنے دربار اندر بیٹھا وے ایدی ایک رشتہ دار او دا خاوند دنیا تو ٹر گیا وے تے او دے چھوٹے چھوٹے معصوم بچے راتاں نو اٹھ کے کہندے نے اماں سانو کھانا دے دے کئی دناں دا اساں کھانا نہیں کھادا او یارو حالات ماڑے آون سب نالو پہلا بندہ اپنے رشتہ داراں نو پوچھدا دے ایک کفل دے دربار اندر آئیے تے آ کے آندی کفل تو ساڈا رشتہ دار ہے اللہ پاک والو غریبیاں آ گئیاں میرا خاوند زندہ سی تے میں عیش و آرام دی زندگی گزارنی سا اے دعا کریا کر اللہ کسے بہن دے سر تو جوانیاں اندر خاوند دا سایہ نہ اٹھ جاوے میں بڑیاں عورتاں نو ویکھیا کوئی تاون کر دے تے عزتاں تے اکھ رکھ دے کوئی چاند پیسے دے وے اس نوجوان عورت دیاں مجبوریاں دا فائدہ چکیا جاندا اے ساڈے معاشرے دے اندر اے سامنے کھڑی آندی کفل تھوڑا جہا کھانا دے دے تے میرے بچے کئی سن دناں دے بھوکے سوندے نے تے آندا ٹھیک ہے رات گزار لے تے میں تینوں پیسے دے دیواں گا تے اے عورت کمن لگ جاندی ہے اے روئی جاندی ہے یارو پتہ جینا خاندانی عورت ہووے او اپنے ماں باپ دی عزت نو خراب نہیں جو ہون دیندی او مر جاندی ہے لیکن اپنی پیسے دے عوض اندر اپنی عزت دا سودا نہیں جے کر دی تے ایک کفل نے آکھے آوے تے تھڑ تھڑ کمان دی نا کفل اللہ پاک دیاں حداں نہیں توڑی دیاں ولا تقربوا الزنا جڑا زنا کر داوے اللہ او دے تو چہرہ پھیر لیندا وے کفل میں واپس جا رہی ہوں بیٹھا رہ نیچے نہ آویں اے جلدی نہ نکلی رات دا ویلا تے اپنے بچیاں دی بھوک ول ویندی ہے تے نالے اپنے خاوند نو یاد کر کے روندی ہے آئے کاش میرا زردہ سائیں زندہ ہونا اللہ دی قسم جنہ پہنا دے سر تو خاوند ٹر گیا وے ایک وقت سی ہر مہینے زیور دے ڈیزائن بدل دی سی ایک وقت سی نواں نواں لباس پاندی سی تے فیصل آباد دے ہوٹلاں تے کھانا کھاندی سی نا غریباں نو صدقہ دین والی سر دا سائیں ٹر جاوے تے بڑیاں بڑیاں نو زباناں لگ جاندیاں دے کوئی جہیز دے تانے دیندا کوئی غریبی دے تانے دیندا اللہ کسے میری بہن دے سر تو خامد والا سایہ نہ اٹھ جاوے نالے اپنے خامد نو یاد رکھ دیے اے ہتھی دفن جنانوں کریے تے لتھی آسو نہ دی اے بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پل یاد دلان دی اے جڑے ٹر جاندے نے مڑ کے واپس نہیں آندے تے آندی رات پہ گئی ہے آندی میں فیصلہ کر لیا وے ایک پاسے بچے آندی پوکھے رات دا ویلا تے جسم کم دا کفل دے دربار اندر آئیے آکے آندی کفل
اپنی پیاس بجھا لے میرے بچے آج بھی میرے انتظار دے اندر کھانا پہ مانگ دینے میرے امیرہ کفل قریب آرے آوے اے اللہ والی روئی جان دیئے کفل اللہ زناکاریاں نو پسند نہیں کردہ کفل جبی میری غریبی دا فیدہ نہ اٹھاویں ایک دن مالک یوم الدین عدالت الہی دے اندر پیش ہونا میں اے عدل کرے تے تھڑ تھڑ کمبل تے اچیاں شانہ والے فضل کرے تے بخشے جاواں اے سیاہ چہرے والے اے کفل نے سنے اکھڑ ڈل گئیاں پیسے دیمدہ تھے آمدہ ٹور جاؤ اور لوگوں کال کرم دا مقصد دے کدے بھی کسے دی غریبی دا فیدہ نہیں اٹھانا میرا اللہ وقت بدلن تے قادر فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ فرمایا صدا وقت ایک جیسا نہیں جرینا رب نے مال دیتا وے کدے مان نہ کریں اپنے بینک بیلنس تے کدی مان نہ کریں اپنی جائیداداں تے اور دے سکدا وے واپس بھی لے جا سکدا وے اے تے تقسیمہ میرے بادشاہ دیاں اے ترجمہ سنے آندے ترجمہ سنے آندے نا ساری دنیا کو جیے نا ساری دنیا سونی نا سارے چہرے ہنس دینے نا ہر ایک صورت رونی ویرو پنڈ دکھام دی سر تے چاہ جس ٹونی اس ٹونی پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی سو ہونی کتے غماں تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی وال انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے ہاتھ لایا میلے عمر کئی ہندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بوتئی کرما والے نے کتے لسی پیننو مل دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے سونائی سونا سونا آئے کتے کنا بیچنا والے نے کتے اگلے ڈانگ لئی جوڑ دی نہیں کئی دیم دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے کٹے نے کتے جمن تے خوشیاں ہو رہی نے کتے اٹھ جنازے جارے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے کئی میت نو نہلارے نے کتے سوچے گانے پہ بن دے نے کئی قبراں وچ دفنارے نے کئی کرسیاں تے چر بیٹھے نے کئی کدے دے چر گئے پھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے فرمایا وجزاہم بما صبروا جنتا وحریرا فرمایا اے ساڈا قانون ہے اسی جنہوں چاہیے عزت دئیے میرے بھائی صاحب آگے نے ماشاءاللہ کیا
خیریت ٹھیک ہو ماشاءاللہ اللہ حاجی صاحب دی زندگی دراز فرمائے علماء نال بڑی محبت بڑا پیار اللہ سے تعالی اللہ دی قسم ہے فیصلہ آباد دے اندر میں 4-5 سال ہے گلفشاں کلونی دے اندر جمعہ پڑھاندا رہا شبانی مسجد دے اندر جتنے حاجی نے خاص طور تے علماء نال محبت حاجی راشد صاحب حاجی صاحب جتنے بھی اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے علماء نال محبت اللہ والے ہی کر دینے اللہ پیار قبول فرمائے اللہ پاک دا نظام ہے ہر حال اندر رب دی رضا تے راضی رہنا امام سعدی رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے اللہ قبر رو کروڑا رحمتاں دے نال نواز دے وے اللہ نور نال مربر فرمائے ایک دن نا سفر کر دیا انج رستے دے اندر نا آندے نے اللہ میں وقت دا امام ہاں بادشاہ میرے پیرا تھلے پان جوگی جتی بھی کوئی نہیں شکوہ کر لیا کئی بندے کر دینے اے بتی دند کئی بندیاں دے کھا کے ٹوٹ گئے لیکن رب دے شکوے کرن تو بعد اللہ نے دیتا کی ہے جی اے بیماریاں اے لچاریاں اے غریبیاں نہ میرے بھائی قدیس اللہ دا شکوہ نہ کرنا فرمایا ہر حال اندر شکر ادا کر لئن شکرتم لازیدنکم شکر کریا کر اسی تیرے رزق نو بدا دیواں گے امام سعدی تھوڑا جاگے گے ویکھیا ایک بندہ زمین تے رڑدا پھردا او تے پیر ہی کوئی نہیں اسے ویلے سجدے پہ کے اندر اللہ منو معاف کر دے چلن جوگی اگر پان جوگی جوتی نہیں دیتی اللہ چلن جوگی پیر تے عطا فرمائے نے اے فیصلہ آباد دے اللہ ایڈ ہاسپٹل اندر جا کے کدی ویکھیا کر 9:30 ورگے نوجوان رو کے کہیں دینے اللہ ایک دفعہ صحت دے دے میں نماز نہیں چھڑاں گا اللہ روزہ نہیں چھڑاں گا غریباں دا حق نہیں کھاواں گا آج اللہ نے سونیاں جوانیاں دیتیاں اللہ پاک نے سونا حسن عطا فرمایا ہے لمبی رات تے تینوں فجر بھی نصیب نہ ہوئے شکوے رب دے کرے کدی رب دے سامنے آتے صحیح بڑی محبت نال اے جڑی میں ایت پڑھی ہے نا اے دی اگلی گل دا ترجمہ سنیاں دے قرآن اللہ دا بڑی محبت نال سنیاں دے درہ عزیزان من میرا مسلمان میرا رب دے پیغمبر آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ سینے ٹھنڈ پا دیو تیرا محبت نال بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نادل فرمایا اللہ دیتا کونسلر صاحب میرے بزرگ بیٹھے نے اللہ انام دی زندگی دراز فرمائے اٹھ کے ذرا میرے کول آؤ ایتھے تشریف لے آؤ اللہ انعام داؤنا قبول فرمائے اے سمنا آباد قدس مسجد دے اندر کئی سالہ تو میں ایتھے آؤنا اے بڑی محبت کر دینے اللہ میرے بزرگاں دی زندگی اندر برکت فرمائے سنیاں دے رب دا قرآن اللہ نے قرآن اندر اس بات دا ذکر فرمایا اگلے جملے سنیاں دے فرمایا من الثمرات من الخوف والجوع ونقص من الاموال فرمایا میں اللہ کدی رجا کے ازمانا کدی بھوکیاں رکھ کے ازمانا کدی مال دے اندر کاٹا پا کے ازمانا والانفس والثمرات فرمایا کدی میں اپنے پیاریاں دیاں جدائیاں پا کے بھی ازمانا ایدہ ترجمہ صبح پڑھیا جس سمجھ آ جاوے گی فرمایا میں توڑیاں جانا دے بیچوں توڑے پیاریاں نو جدا کر کے ازمایا کرنا ماں یارو ایدی گال ترجمہ کیے فرمایا کدی میں اولاداں دے کے تے کدی بچیاں نو وفات موت دے کے ازمانا کدی اپنے بندے نو ایدے پیارے تے جان تو پیاریاں نو میں جدا کر کے ازمایا کرنا ماں جن بیٹھے دے کسی نے اپنے باپ دا جناب دا اٹھا کے قبرستان دی زینت بنایا
کسی نے اپنی ماں جدا چہرہ ویکھ کے غم مک جاندے سن اس ماں دا چہرہ قبر دیاں سلیپاں دے اندر بند کیتا وے کئیاں نے اپنے ویرانوں دفن کیتا وے یارو میں تے ویکھیا وے جڑے جان تو بھی پیارے ہوندے نے کئیاں تے جدوں موت ہوندی ہے کئی دن بندے صدمے دے اندروں نہیں جے نکل دے اے میرے رحمان دا فیصلہ وے زندگیاں میرے بادشاہ دے ہاتھ دے اندر چاہوے تے زندگی دے وے چاہوے تے جوانی اندر ہی دنیا تو لے جاوے بیت اللہ شریف اللہ کانو سارے آنو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے وے کدی آکھیا کر اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اتے عمرہ لگان نو جی کر دا بیت اللہ دا غلاف پھڑ کے میں عمرے تے گیا میریاں بڑیاں بہنہ رو رو کے کہہ رہیاں سن اللہ اولادہ دین والا تو ہے بادشاہ کئی سال گزر گئے کر دے اندر ساریاں دولتہ ہومن کر دے اندر دنیا دا سازو سامان ہوئے اولاد نہ ہوئے تے بندہ ڈول جاندہ رہے اللہ اس مجلس اندر جننے بے اولاد بیٹھے نے بادشاہ تینوں تیری بادشاہی دا باستائی اللہ تینوں تیرے رب ہوم دا باستائی اللہ تینوں تیرے جاہو جلال دا باستائی اللہ تینوں تیری کریم تے رحیمی دا باستائی بادشاہ جننے بے اولاد نے بالکہ اولاد والی نعمت نال مالا مال کر دے کتے رشتہ دار تانے دین دے دے کتے بڑے بڑے محبت کرنے والے تانے دین دے دے اے ویکھو اے دی اولاد نہیں دے میرے آقا دا بیٹا فوت ہویا تے بڑیاں نے آکھیا ویکھو نعوذ باللہ اے دی تے نسل ہی ختم ہو گئی ہے معاذ اللہ اے اولاد دے صدمے ماں باپ نو پریشان کر دین دے دے اللہ جنہیں بیٹھے نے عقیدہ رکھے آدھے کہ اولادہ دین والا صرف اللہ تو اللہ تعالیٰ وے اور منو یاد آئے حضرت حاجی صاحب سنے آدھے حضرت یزدانی حضرت عبدالغنی شاہ رحمت اللہ لے او کاموں کی شہر والے ایک جگہ تے جلسے تے گئے نے تے ایک بندہ سٹیج تے آکے آمدہ شاہ جی دعا کرے آدھے اللہ نے 7 بیٹیاں دیتیاں نے اللہ ایک بیٹا دے وے تے سجے بندہ بیٹھ جانا آمدہ شاہ جی دعا کرے آدھے اللہ نے 7 بیٹے دیتے نے ایک بیٹی دے دے تے سید عبدالغنی شاہ دی اپنی اولاد بھی کوئی نہیں تے اے پنجیے پارے دیاں ایتا پڑیاں تے چھم چھم رو پہ اے سید اللہ جتھے لیٹے نے اللہ قبر نو جنت دا باغ بنا دے وے تے اے قرآن پڑھیا بڑی محبت نال کہندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء وکیما تے ترجمہ آیتاں دا سنیا دے تے رو کے فرمان دے نے اللہ دو زمین آسمان دا مالک یخلق ما یشاء اللہ جو تو چاہے تو پیدا کر دینا ہے یہب لمن یشاء اناثا اللہ جے تو چاہے تے انو 7 بیٹیاں عطا کر دینا ہے
وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اللہ جتو بیٹے دیمتے آمیں تے انہوں 7 بیٹے عطا کر دینا ہے او یزوجہم ذکرانا و اناسا اللہ جتو بیٹے بیٹیاں ملا کے دیویں تے انہوں رلوی بارش پا دینا ہے تے شاہ صاحب دی اپنی اولاد کوئی نہیں دل بھی رو پیا تے اکھیاں چھم چھم برس گئیاں تے رون دیاں فرمان دینے وَيَا جَوَالُ مَن يَشَاءُ وَكِيمًا اللہ جے تو نام دیتے آویں تے سید عبدالغنی شانوں کو جوی نہیں دینا مرضیاں دا مالک تو ہے بادشاہ اے دعاواں او دے کولوں کروا رہے نے جدا نہ کوئی بیٹا تے نہ کوئی بیٹی ہے بیٹے تے بیٹیاں نال نسلاں چل دیاں دے اللہ جتھے سید لیٹے نے اللہ قبر نو جنت دا باغ بنائے آکھو آمین جتنے ساڑی جماعت دے علماء جتھے آرام کر رہے نے قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی اللہ جتھے مرد کلندر لیٹے ہے اللہ انہاں دی قبر نو حد نگاہ تک وسیع فرمائے آکھو آمین اے قرآن دی آیت آخری سنو ترجمہ ختم کرا عزیزان من آمیریا مسلمان ویرا رب دے پیغمبر اللہ نے اپنے پیغمبر دے سینے تے قرآن نازل فرمایا آکھیا والانفسی بساماراتی فرمایا میں کدی اولادہ دے کے بھی زمانہ واپس لے جا کے بھی زمانہ یارو میں تے ویکھیا دے جس باپ دا بیٹا فوت ہو جاوے اس باپ ساری زندگی جڑا پریشان نہیں ہویا ہونا اے جڑا باپ لاؤ باپ اپنی اولاد دا صدمہ بیندہ تے ایدی کمری ٹوٹ جاندی دے ماں باپ اپنی اولاداں دے دکھانوں برداشت نہیں جے کر دے جمعہ دا دینے میں سمندری جمعہ پڑھانا کئی سالہ تو اکثر جمعہ والے دن بزرگ آکے رو کے کئی دن حضرت جی میرا بیٹا سعودیہ دے اندر بیمار میرا بیٹا فلاں علاقے دے اندر بیمار قاری صاحب دعا کرے آجے اللہ میرے بیٹے نو شفاواں دے دے وے میرے ابیرہ اے ماں باپ دا پیار ہونا وے آقا بیٹھے نے تے ایک آن والا میرے نبی دے قریب آیا وے جنہ میری پہلی گفتگو تے توجہ نہیں کی تھی رب دا واسطہ آخری پیغام گجرا مالا تو آئے ہوئے مسافر دا اپنے دل دیاں تختیاں تے لکھ کے لہ جایا دے آقا دے سامنے آیا سونے ابو طلحہ انصاری صحابی رضی اللہ تعالیٰ اللہ اللہ دے نبی دی اولاد کوئی نہیں دعا کر دیو نا جو میرے نبی نے دعا کی تھی اللہ نے انہوں چان جیا بیٹا عطا فرما دیتا وے بڑے خوش نظر آ رہے نے چاند دن گزر گئے نوجوانوں چاند دن گزرے نے اے ہوئی بیٹا بیمار ہو جاندہ وے میرے ابیرہ میں اپنی اکھاں نال ویکھیا دے بیٹا بیمار ہووے تے باپ ڈاکٹر ہم دے سامنے آ کے روندہ دے میریاں زمینہ وکھ دیاں نے وکھ جاواں ڈاکٹر جی اللہ میرے بیٹے نو شفاواں دے دے اے میرے مربے بینک بیلنس لے لو اے میرے بلال نو کو جنا ہووے اے میرا شہزادہ جے اے میرا پتر میری جان تو جان دا ٹکرا جے اے ماں باپ روندے ہاسپٹلاں دے اندر آج اٹھ کے جوان ہو کے کئی نامے اے میرے باپ تے بڑھا ہو گیا نو بولن لگیا پتہ نہیں لگدا اے میری ماں دی کیری گل جے میں اپنی زندگی دا مالک اے ظالمہ جنہ تینوں انگلی پھڑ کے چلنا سکھایا وے جنہ اپنے منہ دے نمالے تیرے منہ دے اندر پائے نے تیرے ماں باپ نو جو پتا او تینوں نہیں پتا ہو سکدا میرے ابیرہ ایڈا بیٹا بیمار ہویا وے تے ماں بھی رو رہی ہے باپ بھی صحابی رو رہا وے حضرت ابو طلحہ فرمان دینے ام سلیم
میں کاروبار تے جا رہا ہاں گھر دے حالات بھی ٹھیک کوئی نہیں اے سفر تے نکل گئے نے اوے پینا پائی تے یار بیلی انہوں یاد پیندے جڑا موت دے سفر تے ٹریا ہووے اکھا پھیر جاندے نے کئی یار بیلی اوکھا بیلا جدوں جند تے بنیا ہووے حضرت ابو طلحہ ٹر گئے تے ماں مسلے تے بے کے آندیے آج ہی بالباس رب الناس وشفی انت شافی لا شفا الا شفاؤں کا شفا اللہ میرے بیٹے نو شفاواں دے دے بادشاہ میرے تے اجے چاہ بھی پورے نہیں ہوئے ایڈا سونا بیٹا میں تینوں صحیح طرح چمیاں بھی کوئی نہیں میں تیدنا لاڈ بھی نہیں کیتے اور لوگوں جدوں فیصلہ میرے رب دا آ جاندہ دے تقدیران دے چارے نہیں چل دے جدوں تیر بجن تقدیران دے جدوں فیصلہ رب دا آ جاندہ دے کل نفس ذائقۃ الموت موت نہیں جے بیندی کہ ماں باپ نو اپنی اولاد دی بڑی لوڑے موت کرم دے کار اجار دیندی دے ایتے فیصلہ رب دائے ایتے میرے مالک دیاں مرضیاں نے بیٹا ہتھا دے اندر کدی اکھاں بند ہوندیاں نے تے ماں دا دل اللہ نہ میرے پتر نو کو جنا ہوئے لا تبدیل لکلمات اللہ جدو رب دا فیصلہ اٹالو ہو جاندہ وے اوتھے پھر تقدیرہ نہیں جے کام آندیاں اے بچہ ہتھاں دے اندر سلیم دا فوت ہو جاندہ وے ماں دا دل ہل گیا کہندیاں نے انا للہ و انا الیہ راجعون یارو مسلمانوں یاد رکھیا جے صدمہ آوے تے کلمہ پڑھیا کر رونا پٹنا تے کرنا وین ویلا منع ہے جے قرآن و حدیث اندر رونا جائز وین کرنا اسلام اندر جائز نہیں دے اج ماں نے اٹھایا تے رو رہی ہے کدی زینے لان دیے کدی چوم دیے جدو شام دا ویلا حدیث سنیا جے نوجوانوں آقا فرمان دینے بیوی نو پتہ لگ جاوے میرے خامن دے ہندہ ٹائم ہو گیا وے نواں لباس پاوے اپنے خامد واسطے تیار ہو جاوے اے ام سلیم نو حدیث یاد آئیے نا اپنے بیٹے نو اندر لٹایا بیٹا مفوت ہویا کپڑا پایا شام پیتے ڈیگر ویلا تے پنچھی کرانو آئے او نہیں آئے یار محمد تے موت جنانوں لے جائے آج بھی یتیم انتظار کر دینے ساڑا بابا آئے گا تے زنو سردی والا لباس لے کے دیوے گا جنان دے باپ زندہ نے اپنے بچیانوں دستانے لے آکے دین دینے جنان دے باپ زندہ نے کوٹیاں تے بڑیاں بڑیاں جیکٹاں لے کے دین دینے کدی محلے دے اندر کسے یتیم نو نواں لباس سردیاں والا لے کے دیا کر انہوں دستانے لے دیا کر انہوں جیکٹ لے کے دیا کر اللہ مال اندر برکت فرماوے گا بیٹا اندر فوت ہویا تے شام دا ویلا دروازہ کھڑکے آوے آندیاں نے من دا قلباب کون آیا دروازے تے آکھیا میں تیرا خامد آیا ماں عورتانوں کہیں دیئے میرے خامد نو نام دسے آرے تھکے ٹوٹے آئے نے آرام کرنا میں رات آئے نے محبت دے اندر گزر گئی ہے جدو تہجد دا ویلاوے بابا لذت رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی اور رب دے سامنے رونے دی ساکی دے ایک پیاس بجانے نو اج میاں بی بی کھڑے نے سلام پھیریے بی بی کہیں دیئے آندیے میرے سر دے تار کوئی امانت دے وے خیانت کرنی چاہی دیئے آکھیا نانا نبی پاک نے منع فرمایا آکھیا جڑا رب نے
بیٹا دیتا سی نا تسی ٹر گئے تے میرا پتر ہتھاں دے اندر ہی دم توڑ گیا میرا بیٹا فوت ہو گیا وے میں تواڈے آرام دا خیال رکھ دی رہی ہاں ساری رات میرا دل روندا رہیا وے لیکن ایک پاس نبی پاک دی حدیث ایک پاس میں صبر کر دی رہی ہوں اے باپ گیا جا کے اپنے بیٹے نو سینے لایا نالے چومدا تے چھم چھم روئی جاندا وے جدوں نبی علیہ السلام اذان ہوئی آقا دے کول آئے نے تے آ کے میرے مصطفیٰ نو ساریاں گلاں سنائیاں آقا دی آنکھاں برس گئیاں نے ایمان تازہ ہویا ہن بولیا جے اینج میرے نبی نے ہتھاں نو اٹھایا اللہ میری صحابیہ نے صبر کیتا وے میری حدیث تے عمل کیتا وے اے مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اللہ سونیا میری حدیث تے عمل کیتا اور صبر دا دامن نہیں چھڑیا اللہ انام دی پچھلی رات دے اندر برکت فرما دے اے نوجوانوں صبر دا سلا اللہ نے 8 بیٹے عطا فرمائے نے ابو طلحہ نو سلیم دے صبر دی وجہ تو 8 بیٹے عطا فرمائے نے اللہ نے 8 دے 8 قرآن دے قاری تے حافظ بنا دیتے نے 8 بیٹے عطا فرمائے نے اسی واسطے میں جاندہ جاندہ محبت دا اظہار کرنا چاہنا اے صبر بنا دکھ ٹال دے نائی تے صبر دکھاندہ ہے دارو اے صبر بنا یارو وچ مصیبت تے کوئی نہیں بندا ہے بارو تے دکھیے دی گل یارو دکھیائی جانے تے سخیے نو کی خبراں تے پیارے جنان دے یارو موت نے مارے تے تک تک رون دے قبراں تے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی اے ماما باج اے محمد بخشاؤ تے کون کرے رکھوالی تے نیچام دی اشنائی کولوں تے فیض کسے ناو پایا کی کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا تے لے او یار حوالے رب دے لے او یار حوالے رب دے تے ملنی 4 دنان دے لے او یار حوالے رب دے تے ملنی 4 دنان دے او
اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے حضرات صدا حالات اور وقت ایک جیسا نہیں رہندا اللہ فرماندے نے میں اپنے بندے نو خوبصورت بنا کے اے دو چیزاں دے نال جوڑے ہے غم دے ویلے اللہ دی رضا تے راضی رہنا خوشی دے ویلے رب دا شکریہ ادا کرنا اللہ کوئی منصب دے وے کوئی عہدہ دے وے کامیاب کر دے وے زندگی دے اندر کدے اے نہیں کہنا ساڈا کمال ہے کہنا اتے تحریفہ میرے رب دیاں اتے بادشاہیاں پروردگار دیاں اتے میرے مالک دا فضل ہے اتے میرے بادشاہ دا فضل ہے اللہ پیے بنائے اے میں نے بنا دے وے اے بڑیاں بڑیاں دکاناں دا مالک بنا دے وے رب دا شکر ادا کرنا تے جیڑا بندہ شکر کر لیندا اللہ انہوں نعمتاں دے نال نواز دیندا تے زندگی اندر غماں دی لین لگ جاوے سارے دروازے تیرے بند ہو جاون ہر طرف رشتے دار چھوڑ دیون بڑے بڑے محبت کرنے والے ساتھ چھڑ دیون یاد رکھیا جے غم بندیاں تے آیا کر دینے ازمیشہ بندیاں تے آیا کر دیاں نے آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا جس دے رزق دا ہریا ہووے دریا بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ جس دا اللہ نے پھڑیا ہووے کھنجر لاکھ وجن پامیں 10 وجن نہیں مردہ جے ربو نہ مریا ہووے ساری دنیا تیری مخالف ہووے بڑیاں بڑیاں پہاڑاں تے ازمیشاں دے پہاڑ تیرے تے ٹک جاون اللہ دی رضا تے راضی رہنا کدی رب رحمان دا شکوہ نہ کریا دے وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے جیڑا بندہ آج تینوں اپنی مجلس اندر نہیں بیٹھامدہ غریب سمجھ کے تینوں شادیاں تے نہیں بلامدہ تینوں اپنے نال نہیں ٹرامدہ ایک وقت آئے گا میرے رحمان دا فیصلہ ہے انما العسری یسرا انما العسری یسرا تنگیاں تو بعد آسانیاں نے اور لوگ تیرا ٹائم لین واسطے لینا دے اندر کھڑے ہونگے اور لوگوں ایک وقت آئے گا میں کئی نامہ ساری دنیا دیاں کتاباں غلط ہو سکدیاں نے زبانہ غلط ہو سکدیاں نے نہ قرآن غلط ہو سکدا نہ مصطفیٰ دا فرمان غلط ہو سکدا اے میرے رب دا فیصلہ تنگیاں تو بعد آسانیاں آکے ہی رہندیاں نے ایک وقت آئے گا اللہ سارے ہم دے چہرے تینوں دکھا دے گا اے برا وقت ہوندہ اے رشتہ دار ہم دی پہچان ہوندی رے کون نال کھڑا ہوندہ کیڑا نال محبت کردہ کیڑا رات جاگن والا کیڑا جڑا پناما دین والا ایتھے رشتہ دار ہم دی جدو پہچان ہو جاندی ہے پھر بندے نو اللہ عزت عطا کر دینے اے سارے اڈیاں چک چک تینوں ویکھن گے اور کہن گے اے ساڈا رشتہ دار جے اے جڑا پروٹوکول نال جا رہا ہے اے ساڈا بڑا قریبی رشتہ دار جے رب عزت دے وے تے بڑے بڑیاں رشتہ داریاں نکل آندیاں نے میرا رحمان فیصلہ کرنے والا میرا رحیم نے جتھے کسے نو رکھے ہے اللہ نے سونا رکھے ہے انہوں پتہ میں کدوں عزت دینی ہے انہوں پتہ میں کدوں مال دینا ہے اے بھی چھوٹی چھوٹی گل تو پریشان نہیں ہونا رب دی رضا تے راضی رہ کے 5 نمازاں دا میرے نوجوانوں اہتمام کرو اور نفلی روزیاں دا اے جڑی عبادت فرضی ہے اے دے تو ہٹ کے بندہ جڑی عبادت کردہ میں اللہ پاک دی قسم اٹھا کے کہنا جڑا بندہ تہجد دا اشراق دا اہتمام کردہ اور نفلی روزیاں دا اہتمام کردہ اللہ پاک اس بندے نو زندگی اندر دولت بھی دیندہ جے عزت بھی بڑی عطا فرما دیندہ جے اے محبت یہ رب پاک دی ساڑھے ورگے اٹھا چک دے پھر دینے اللہ پاک دی کسے تے رحمت ہوندی دے بادشاہ بڑیاں بڑیاں عزتاں دے تاج پہنا دیندہ جے کدی رب دے توکل کر کے ویکھ تیرا پروسہ ایمان یقین جدو رب تے پختہ
پکا ہوئے گا تو سمندر تے بھی چلے گا سمندر نہیں ڈوبے گا جدو تیرا ایمان پکا ہوئے گا ایک بار دا مر جاویں تیرا ایمان نہ جاوے اللہ تینوں اتھو رزق دے گا تیرا رزق زمین دیا ستاں تیوان دے اندر بھی ہوئے گا تیرے تحمل دی وجہ تو تیرے صبر دی وجہ تو اللہ تینوں عزتاں نال مالا مال فرما دیون گے اللہ کے دعا ہے اللہ جو سنیا سنایا میرے سمے سنو ساریانو اللہ عمل دی توفیق عطا فرما دے وے اور میرے پائی ابو بکر صدیق مہدی صاحب انہاں دا بیٹا بیمارے دعا فرماؤ اللہ صحت علی لمبی زندگی عطا فرمائے ایس مجلس اندر جن بیمار بیٹھے نے میرے بادشاہ شفا عطا فرما اللہ زندہ رکھی اسلام تے ساڈا خاتمہ اللہ ایمان تے فرمائے فقیران آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم مسافر ہیں دعا کر چلے اللہ تواڈی میری حاضری قبول فرمائے السلام علیکم ورحمۃ اللہ جزاک اللہ یہ تھے خطیب پاکستان محبوب عوام حضرت مولانا قاری انعام الرحمن صاحب محمدی اور گجرانوالا جو کہ بڑے ہی اچھے انداز میں بیان فرما رہے تھے دعا ہے اللہ پاک محترم قاری انعام الرحمن صاحب کی علم میں عمر میں برکت فرمائے